سبحان اللہ سبحان اللہ ظفر حسین ظفر فریدی صاحب آپ کیا فرمائیں توجہ کریں سو خزاں دے بدلے بہار دیندا ہے نصیب ستے سوار دیندا ہے خزاں دے بدلے بہار دیندا ہے نصیب ستے سوار دیندا ہے ظفر علی تو جرو کے منگو حضرات زیوکار معاشرے دے حوالے دے نال ہکو شعر سنو میرے آقا کریم دی